رب العالمین نے فرمایا لوگوں میری دلیل بن کے میرا محمد آ گیا جے لوگوں آؤ آ کے میرے یار محمد وال ویکھیا جے لوگوں آؤ آ کے میرے یار محمد وال ویکھیا جے جڑا جڑا میرے یار نو ویکھے گا او دے لباں وچوں نکلے گا جے محمد ورگا کوئی نہیں پھر رب ورگا کون ہو سکتا عرض کیتی یا رب العالمین توڑا ہور دعویٰ کیے اللہ رب العالمین نے فرمایا میرا دعویٰ ہے لا الہ الا اللہ نہیں یار دونوں ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ اللہ کہنا میرا دعویٰ ہے لا الہ الا اللہ اللہ کہنا میرے ورگا معبود کوئی نہیں ملک صاحب ذرا توجہ کرے آجے یا اللہ سانو کمیں پتہ لگے گا تیرے ورگا معبود کوئی نہیں کسے نے پتھرانو خدا بنا لیا کسے بتانو خدا بنا لیا کسے سورج نو خدا بنا لیا کسے چاننو خدا بنا لیا کسے ستاریانو خدا بنا لیا کسے فرعون خدا بنا لیا کسے نمرود نو خدا بنا لیا یا اللہ ساڑھے سامنے آ جا تیرا دیدار کر کے یکیے واقعی تیرے ورگا خدا کوئی نہیں ان سارے آدھی توجہ دا طالبہ اللہ رب العالمین نے فرمایا لا تدرکہ الابصار اللہ فرمایا مینوں کوئی اکھ ویکھ نہیں سکتی میری تے صورت ہی کوئی نہیں یا اللہ پھر سانو کمیں پتہ لگے گا تیرے ورگا معبود کوئی نہیں اللہ فرمایا لوگوں انج تے میری صورت کوئی نہیں پر میں اپنے یار محمد دی تصویر ایہو دی بنا دواں گا ویکھی محمد نو جایا جے منی رب نو جایا ویکھی محمد نو جایا جے منی رب نو جایا جے پھر آدم دراز والے ہو بڑی توجہ دا طالبہ 12 ربیع الاول دا دن آ گیا تیرے تے میرے نبی دی آمد ہو گئی اللہ فرمایا سونیا لوگاں نے ویکھنا تینوں جنہیں ویکھنا ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ اللہ فرمایا سونیا لوگاں نے ویکھنا تینوں تے جلوہ رب دا لبنا ہے سونیا پھر کریاں جلینیاں اللہ فرمایا اکھ تینوں دے دینا ماں ویکھنا اپنا رکھ لینا زلفاں تینوں دے دینا ماں قسماں اپنیاں رکھ لینا ماں کن تینوں دے دینا ماں سرنا اپنا رکھ لینا ماں ہاتھ تینوں دے دینا ماں پکڑ اپنی رکھ لینا ماں قدم تینوں دے دینا ماں ڈور اپنی رکھ لینا ماں میں مقدی مقامہ اللہ فرمایا سونیا صورت تینوں دے دینا ماں جلوہ اپنا رکھ دینا مصطفیٰ آئے دہایا اوے جوانو توڑے ہتانو سلام ہوئے مصطفیٰ آئے دہایا آسم بھائی اے پورا سال تانو جوان کہنگے علامہ صاحب ان بلاؤ پھر نبی دا ملاد سنیے کوئی ہاتھ تھلے نہ روے جوان دا مصطفیٰ آئے دہایا بابا جی توڑے ہتھانو سلام ہے اینی عمر دے وچ نبی دے ناتے ہاتھ اٹھا رہے ہو یا اللہ آج انہاں بزرگاں دا صدقہ آج انہیں بھی جوانے آئے نے انہاں نبی دا عشق عطا فرما دے تے کوئی ہاتھ تھلے نہ روے جوان دا مصطفیٰ آئے دہایا وہ چہرے کھل گئے نے سنیا دے مصطفیٰ آئے دہایا وہ مصطفیٰ مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں
قاری صاحب دعائی کی پئیے اور رب اگے سجدے خدایاں اور رب اگے دونوں ہاتھ اٹھائیے ذرا ہے رب اگے سجدے خدایاں پہ گیاں بولو رب اگے سجدے خدایاں پہ اور تو جنہ دی اوے آدم دراز والے ہو جملہ سنے آجے یا رسول اللہ تو جنہ دی ایک گٹھڑی چک کے ٹر پیا تو جنہ دی ایک گٹھڑی چک کے ٹر پیا ہاتھ تھلے نہ رہے یار حق دی راتے پھیرو مایا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سرکار کی آمد منٹھار کی آمد مکی کی آمد مدنی کی آمد حضور کی آمد پرنور کی آمد تے کوئی ہاتھ تھلے نہ روے مصطفیٰ مصطفیٰ اچھی بولو نبی دے نات ہوئے مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں بولو مصطفیٰ اور ایر بھائی حاجی صاحب بزرگ علی خاص کہنا چاہنا وہاں مکے چار چفیرے پکار پہ گئی او جڑے بیٹھے ہو مکے چار چفیرے پکار پہ گئی والی دو جہان دا آیا ہے ودوہا مکھڑا ودوہا مکھڑا او واللیل زلفاں ودوہا مکھڑا ودوہا مکھڑا او ودوہا مکھڑا او واللیل زلفاں کسے ماں کرواں والی جایا ودوہا مکھڑا واللیل زلفاں کسے ماں کرواں والی جایا وے آدم دراز والے ہو جدو چاندہ او سورج نو موڑ دین دے جدو چاندہ او سورج نو موڑ دین دے چان توڑ کے جوڑ وکھایا ہے او دے حکمتی کلمہ پڑھن پتھر رب انو مختار بنایا ہے او دے حکمتی کلمہ پڑھن پتھر رب انو مختار بنایا وے پھر کیوں نہ خوشیاں آسا بھائی کیوں نہ خوشیاں ظہوری مناؤن سارے کملی والا تشریف کوئی ہاتھ دھلے نہ رہے مصطفیٰ آئے دہایا علامہ صاحب اللہ توڑی بھی ڈیوٹی قبول کرے مصطفیٰ آئے دہایا پہ گیاں بولو مصطفیٰ اگلی لین حاجی خالد صاحب ضرور اگلی لین کی ہے سچا دن کئی جن لین پل جانا پھر میں ذمہ دار ہوں آدم دراز والے تو سخت بارحال امام صاحب کو حدیث سنی ہوئے گی سچا دن سچا دن چڑیا کھجورا اگ پیاں
سچا دن چڑھیا کھجوراں اگ پیاں تو بابا جی ابو جہل دے چہرے تے چھایاں پہ گئیاں او دیکھو یار ساڑھے بزرگ ہاتھ اٹھا رہے نے تو جوان کیوں نہیں ہاتھ اٹھا رہے یار ہاتھ اٹھا کے بولو مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں بولو مصطفیٰ آئے دہائیاں توڑے ہتھانو سلام ہے توڑے والے وے کے شیر پڑے آواں تارے ہس دے ٹور چلے جملہ خاص ہے تارے ہس دے ٹور چلے کنڈے سورج دے چاتیاں پاؤن لگ پہ آئے حورو غلمان بہشت وچوں عبد المطلب دا گھر سجان لگ پہ آئے حورو غلمان بہشت وچوں عبد المطلب دا گھر سجان لگ پہ کیتا رب فرمان فرشتیانو چڈے کعبے شریف تے لان لگ پہ مٹی پا سر وچ شیطان رویا باقی سارے ملاد مناؤن لگ پہ کس سے جوان دا نعرہ رسالت حضور کی آمد پر نور کی آمد لجبال کی آمد آقا کی آمد دلدار کی آمد سارے بولو مرحبا یا مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اتوار کو 7 ستمبر ہے آقا جی صلی اللہ علیہ وسلم کی ختم نبوت کا یوم تاسیس منایا جانا ہے پورے پاکستان میں لیکن آدم دراز میں ابھی سے انشاءاللہ شروع ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میرا خیال ہے محفل قبول ہو گئی خوش آمد نہیں کہہ رہے جی آج جدو عاشقہ دا سینہ طلبدہ نا رب کعبہ دی قسم رب دا رشے لے جاندہ میں ہیں پھر ایک میں آخری شعر کہہ کے گفتگو شروع کر دواں گا اور رب نے سانو اوے میرے نبی دے نا دے نعرے مارن والے ہو جملہ ہن تواڈے واسطے آگے آئے رب نے سانو بخش دینے رب دی سون پر کدوں آقا والوں جے گوایاں پہ گیاں بولو آقا والوں جے گوایاں اتھے پینی ہے جا کے بہت مشکل اتھے عملان دی سخت پر چول ہوئے اتھے کام نہ یارو شفار شاندہ ہر عمل اتھے تکڑی تول ہوئے ہر ایک دے سامنے آ جانا جو منہ وچ بولیا بول ہوئے آسان بھائی او دے کولوں فرشتیاں پوچھنا کی جیڑا بیٹھا محمد دے کولوں ہوئے پھر ہاتھ تھلے نہ روے مصطفیٰ اینجی ذرا ہاتھ لہرا کے جا رہے ہیں مصطفیٰ مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں بولو مصطفیٰ آئے دہائیاں پہ اوے مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں اوے رب اگے سجدے خدایاں پہ گیاں بولو رب اگے سجدے خدایاں آمین
عظمت چڑھ گیا میرا خیال ہے اس ماں دا نام لواں گا ساری دی ماما دے کرم ہو جائے گا آمینہ دا چن عظمت چڑھ گیا پھر کفر تے سچ وچ جدائیاں پہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد پیارے نبی احمد مجتبی حبیب کبریا فخر الانبیاء جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ سارے بولو یا رسول اللہ محفل جاگ گئی ہے سمجھو محفل ختم بھی ہو گئی ہے دعا دے قریب ہے لیکن ہن میں چند منٹ علامہ صاحب نے آکھا نبی دا ملاد پڑھو نا جے میرے نال تردے ہوئے کو لنگر آ گیا کون بولو ہاتھ اٹھا کے سبحان اللہ اور ملاد والے نبی دا لنگر آ گیا ہے کیڑا بندہ اپنے کڑوں ماری لوٹی کھاندا ہے ہر بندہ چنگا ہی لوٹی کھاندا کروں پر اس لنگر دیاں کیا ہی بات ہیں پر جڑا لنگر ہن تانوں میں دینا نا اس لنگر دی بھی کیا بات ہے جے بولو سبحان اللہ تے پھر بلا تخیر اللہ دا قرآن شروع کریے تے محمد فرمان شروع کر دیے ہیں علامہ صاحب میں قرآن تو چاند الفاظ تلاوت کیتے نے اللہ فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان اب پوری دنیا نے دیکھنا ہے تو آنے والا یا ایوہ 3-4 لاکھ بندہ انہوں دا فالور ہے یوٹیوب تے آدم دراز والے پوری دنیا نے دیکھنا کہ بھئی آدم دراز دے اندر نبی دا ملاد پڑھیا گیا ہے انہاں کل یہ پرسوں یہ ملاد اپلوڈ کر دینا یوٹیوب تے تو خود دیکھنا ہے کہ واقعی بھی ساڑھے پینڈے پروگرام ہویا نبی دے ملاد دا اللہ فرمائے یا ایوہ الناس قد جاءکم برہان اجوانہ دی توجہ اللہ فرمائے لوگوں تو آڈے والے میری دلیل بن کے میرا محمد آگے آ جائے میرا محمد آگے آ جائے میرا کملی والا آگے آ جائے حضرات کوئی ساڑھے تے فتوہ نہ لاوے وہ نبی دی آمد دا ذکر کر دے ہو رب خود کہہ رہے ہیں یا ایوہ الناس قد جاءکم برہان میں تفسیر چ جاواں تے ٹائم بڑا چاہیے ہوئے فرمایا لوگوں تواڈے ول میری دلیل بن کے میرا محمد آ گیا جے پڑھیا لکھا طبقہ بیٹھا ہوئے عرض کیتی یا اللہ ہر دلیل دے پیچھے ایک دعویٰ ہوندا ہے اس طرح قاری صاحب آکھن کہ بھئی میرا دعویٰ ہے وے میرے کو 10 بچیاں نے قرآن پاک پڑھیا ہے ایک بابا جو اٹھ کے کہہ سکتے ہیں ساڑھے بزرگ قاری صاحب وہ کیڑے بچے نے جنہاں قرآن پڑھیا ہے تو جے ایک اٹھے دوجا اٹھے تیجا چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں تے نواں تے 10واں جے 10 دے 10 بچے اٹھ کے قرآن سنا دینا کہنا بھی خبردار قاری صاحب نے کوئی گل نہ کرے اے اپنے دعوے چ پکے نے کیوں دلیل او شگرد بن گئے نے جنہاں نے قرآن سنا دیتا ہے عرض کہتی یا اللہ تسی کہہ رہے ہو کہ میری دلیل بن کے میرا محمد آ گیا ہے تو یا اللہ کوئی تیرا بھی دعویٰ ہوئے گا جے بولو سبحان اللہ دے پھر قرآن پڑھ دینے ہیں اللہ رب العالمین نے فرمایا لوگوں میرا دعویٰ ہے لیسا کمثلہ شیء اللہ کہتا میرے ورگا ہے کوئی نہیں میرے ورگی شے کوئی نہیں عرض کیتی یا اللہ سانو کہ میں پتہ لگے گا تیرے ورگی شے کوئی نہیں اللہ فرمایا لوگوں یا ایوہ الناس قد جاءکم برہان اللہ رب العالمین نے فرمایا لوگوں میری دلیل بن کے میرا محمد آ گیا جے لوگوں آؤ آکے میرے یار محمد والے ویکھیا جے لوگوں آؤ آکے میرے یار محمد والے ویکھیا جے جڑا جڑا میرے یار نو ویکھے گا او دے لباں وچوں نکلے گا جے محمد ورگا کوئی نہیں پھر رب ورگا کون ہو سکتا عرض کیتی یا رب العالمین توڑا ہور دعویٰ کیے اللہ رب العالمین نے فرمایا میرا دعویٰ ہے لا الہ الا اللہ نہیں یار دونوں ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ اللہ کہنا میرا دعویٰ ہے لا الہ الا اللہ اللہ کہنا میرے ورگا معبود کوئی نہیں ملک صاحب ذرا توجہ کرے آجے یا اللہ سانو کمیں پتہ لگے گا تیرے ورگا
معبود کوئی نہیں کسے نے پتھراں نو خدا بنا لیا کسے بتاں نو خدا بنا لیا کسے سورج نو خدا بنا لیا کسے چن نو خدا بنا لیا کسے ستاریاں نو خدا بنا لیا کسے فرعون نو خدا بنا لیا کسے نمرود نو خدا بنا لیا یا اللہ ساڈے سامنے آ جا تیرا دیدار کر کے آکھیے واقعی تیرے ورگا خدا کوئی نہیں ہن سارے دی توجہ دا طالبہ اللہ رب العالمین نے فرمایا لا تدرکہ الابصار اللہ فرمایا مینو کوئی اکھ ویکھ نہیں سکتی میری تے صورت ہی کوئی نہیں یا اللہ پھر سانو کیویں پتہ لگے گا تیرے ورگا معبود کوئی نہیں اللہ فرمایا لوگوں اونج تے میری صورت کوئی نہیں پر میں اپنے یار محمد دی تصویر ایہو جی بنا دواں گا ویکھی محمد نو جایا جے منی رب نو جایا ویکھی محمد نو جایا جے منی رب نو جایا جے پھر آدم دراز والے ہو بڑی توجہ دا طالبہ 12 ربیع الاول دا دن آ گیا تیرے تے میرے نبی دی آمد ہو گئی اللہ فرمایا سونیا لوگاں نے ویکھنا تینوں جنے جنے ویکھنا ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ اللہ فرمایا سونیا لوگاں نے ویکھنا تینوں تے جلوہ رب دا لبنا ہے سونیا پھر کر انج لینے اللہ فرمایا اکھ تینوں دے دینا وا ویکھنا اپنا رکھ لینا زلفاں تینوں دے دینا وا قسماں اپنیاں رکھ لینا وا کن تینوں دے دینا وا سننا اپنا رکھ لینا وا ہاتھ تینوں دے دینا وا پکڑ اپنی رکھ لینا وا قدم تینوں دے دینا وا ڈور اپنی رکھ لینا وا میں مکدی مکاوا اللہ فرمایا سونیا صورت تینوں دے دینا وا جلوہ اپنا رکھ دینا سونے صورت تینوں دے دینا وا تے جلوہ تے پھر پنجابی دے بابے نے پتا کی بولیا سارے مل کے بولنا ہے حسینہ جمیلہ اوہ میلاد شروع ہو گیا جی ہاتھ اٹھا کے بولیے سارے حسینہ جمیلہ دمو موڑ دیتا جڑا کرو میلاد بنان آیا نا اینج ذرا ہاتھ اٹھا کے ذرا جوان تے کی کہنا میں حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے کلم تو کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے ابا جان تے سیدہ آمینہ دی جس ویلے نکاح ہو گیا شادی ہو گئی 3 مہینے گزرے نے میں میلاد پڑھنا چاہنا ہوں 3 مہینے گزرے نے میرے نبی دے ابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کاروبار کرنے واسطے ملک شام کے نے رستے دے اندر بخار ہو گیا مدینہ شریف پہنچے نے وفات ہو گئی ادھر سیدہ آمنہ دنے بھی اڈیک دیاں نے رات نو بھی اڈیک دیاں نے کیڑا ویلا ہووے میرا عبداللہ آ جاوے ایک دن میرے نبی دے دادا جان حضرت عبدالمطلب روندے روندے باروں آئے نے آ کے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے کہندے نے پتر آمنہ ذرا صبر کرنا ہے ذرا صبر کرنا ہے عرض کتی بابا کا دا صبر کرنا ہے آدم دراز والے بڑی توجہ دا طالبہ عبدالمطلب فرما دینے آمینہ جسے عبداللہ دیاں اڈیکاں وچ بیٹھی ہیں اسے عبداللہ نے آنا کوئی نہیں سیدہ آمنہ چیخا مار کے رون لگ پئیاں حضرت عبدالمطلب کہندے نے آمینہ اینا نہ رویا کر اینا نہ رویا کر ذرا صبر کریا کر تو اونا دنوں میں جڑے کعبے دے متولی نے
اجاز اتاری صاحب بیٹھے نے ساڑھے سیالکوٹ تو مہمان فرمایا بیٹا آمینہ انہا نہ رویا کر تو انہا دی نوم جڑے کعبے دے متولے نہیں سیدہ آمینہ اس وقت چپ کر گیاں پر رات نزارو قطار روندیاں نے کہنی نے عبداللہ آجا توجہ یار توجہ رجب دی جمعہ دی رات ہوئے تے نبی پاک دے دادا جاننا کعبے وچ آگے آج بھی جدو اوکھا ویلا ہوئے تو مسجد چاہ جایا کرو وہ انتظامیہ نے ایڈی سونی مسجد بنائی ہے اتھے آکے رب نو منا لیا کرو جی جی یہ مسجد ایمیں نہیں بنی ادھے پچھے بڑے پیسے لگے نے بڑا مال لگیا قدل ہی بنایا ہوئے اجڑا کو میرے جا گناہ گار آوے تے رب نو منا لوے انہوں توجہ عبدالمطلب نا کعبے دے کنگرے پکڑ کے کہندے نے یا اللہ میرا تے جوان پتر ٹر گیا ہی میں تے برداشت کر جا مانگا وڈیرا وہاں پر یا اللہ میری نو آمنہ میری بیٹی آمنہ جوان ہے یا اللہ میری نو آمنہ نو بیٹا عطا کر دے تاکہ دادے دا سینہ بھی ٹھنڈا ہو جاوے ماں دیاں اکھاں بھی ٹھنڈیاں ہو جان تے کعبے وچوں آواز آئی اے عبدالمطلب چپ کر جا اے عبدالمطلب چپ کر جا تو دلاں دی ٹھنڈک دی گل پیا کرنا ہے اسی آمینہ نو ایڈا سونا محمد دینا ہے جگ دا جیڑا جیڑا دکھی محمد نو ویکھے گا او دیاں اکھاں بھی ٹھنڈیاں ہو جان گیاں او دا سینہ بھی ٹھنڈا ہو جاوے او دیاں اکھاں بھی ٹھنڈیاں ہو جان گیاں او دا سینہ بھی ٹھنڈا ہو جاوے گا علامات واز بڑی توجہ دا طالبہ میرے نبی دی امی جان سیدہ یامنہ فرما دیاں نے اگے میں رات نو لیٹنیاں منو نیندر نہیں ہوں دی منو نیندر نہیں ہوں دی اوہ نبی دی امی دی گل سن لیا جے رب کعبہ دی قسم ہے اوہ بیڑے پار ہو جان گے سیدہ یامنہ فرما دیاں نے اگے میں رات نو لیٹنیاں منو نیندر نہیں ہوں دی پر جس رات نبی دے دادے نے دعا کی ہے آپ فرما دیاں نے مینوں نیندر آ گئی میری خواب دے اندر ایک بڑا سونا بابا آیا بڑا لمبا قدوے نرگسی نین نے تے سونا چہرہ ہے تے میرے سر تے ہاتھ رکھ کے کہندے نے اے پتر آمینہ اینا نہ رویا کر اینا نہ رویا کر عرض کیتی بابا رواں کیوں نہ میرے سر دا سائیں ٹر گیا آئی میرا عبداللہ ٹر گیا آئی تے میاں صاحب فرما دینے دکھیے دی گل او دکھی آئی جانے تے سکھیے نو کی خبران یار جنہ دے موت نے مارے اور روندن تک کبیرہ آج ملک برادرانو پوچھی آج میرے بھائی ملک رمضانو پوچھی آج انہاں دے ابا جی جدوے انہاں دے کول ہوں دے رہنے کیویں محبتہ کر دے رہنے میاں صاحب فرما دینے دنیا ڈاڈے تے اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے تر جاون اے محبوب جنا دے او نا جیوں دے تے نہ مرے علامہ صاحب بڑی توجہ دا طالب سجدہ آمنہ فرما دیاں نے اگے میں رات نو لیٹنیاں نیندر نہیں ہوں دی اج نیندر آ گئی
बाबा जी मेरे सिर ते हाथ रख के कहते ने पुत्र आमिना इना ना रोया कर। बाबा क्यों ना रोवा, मेरे सिर का साई टुर गया ही। ओ जुमला सुन के हर बंदा हाथ चुक के सुबहान अल्लाह ना बोले हाफिज रब हुणे तकरीर छड़ देगा। बाबा जी बोल के कहते ने आमिना तेनू मुबारक होवे, तेनू मुबारक होवे, लैन सुन के तेनू मुबारक होवे। सजदा आमना कहनिया ने बाबा कादियां मुबारकां पिया देना है। आख्या आमिना तेनू मुबारक होवे, तू मुहम्मद दी मां बनन वाली। आमिना तेनू मुबारक होवे, तू ते मुहम्मद दी मां बनन वाली है। अर्ज की बाबा जी जरा इन्हां ते दसिया जे तुसी है कौन। बाबा जी बोल के कहंदे ने आमिना लोग मैनू आदम कहंदे ने, मैं तेरा भी बापा सारी इंसानियत दा बापा। सजदा आमना कहनिया ने बाबा जी ते टुर गए ने आदम दराज वाले जुमले आखिरी कहना चाहना वा। कहनिया ने बाबा जी ते टुर गए ने। अज मैं सवेरे उठियां बिदार होइयां अपने वेड़े विच फिरनियां। आसम भाई जुमला खास आ गया जे अपने वेड़े विच फिरनियां। जेड़ा पत्थर मेरे पैरा थले आउंदा है मैनू चुभदा ही कोई नहीं। भाई मिलाद मनाने का मुल पै जाएगा जे मेरा जुमला लै जाओ। सईदा आमना कहनी है ना वेड़ा मेरा घर मेरा पत्थर अगे भी है नहीं, अगे मैं टुरनी हाँ। भाई तवज्जो हो नौजवानों, अगे मैं टुरनी हाँ। आसम भाई जुमला सुन के जो सीना ना ठर जाए तो मैं जिम्मेदार हाँ। फरमांदियां ने अगे मैं टुरनी हाँ। बुजुर्ग बैठे ने तुहाडे वाले साहब हाजी आजम साहब, अल्लाह ताला लंबी उम्र ता फरमाए, माँ बाप का साया अल्लाह सिर ते रखे। जवाना दे बहन का मुल पै जाएगा इंशाअल्लाह। आ फरमांदियां ने अगे मैं घर च फिरनी हाँ, पत्थर कदे कदे मैनू चुभदे ने। अलामा अब्दुल रहमान गरदेदी साहब तवज्जो फरमांदियां ने मैं अपने बेड़े च टुरनी हाँ, अज मैनू को पत्थर चुभदा ही नहीं। जेड़ा पत्थर मेरे पैरां थले आउंदा है पत्थर मोम ही हो जाता है, पत्थर ही नरम हो जाता वे। आ फरमांदियां ने मैं पत्थर नू पकड़िया जरा हुण मेरे वाले वेखिया जे। आ फरमांदियां ने मैं पत्थर नू पकड़िया ते मैं कहनी आ वे पत्थरों अज तुहानू की हो गया। भाई जी तो वे पत्थरों अज तुहानू की हो गया। लोकी कहंदे ने वो सुनियो तुहानू की हो गया है। और दीवाने हो गए नबी दे हैं। वजो बड़ी तो सजदा आमना कहंदे ने मैं पत्थर नू पकड़े जाओ, पत्थर वजो तुहानू की हो गया वे। जरा मेरे वाल वेखिया जे तुहाडी पूरी फिजिकली हार्टली मेंटली तवज्जो दा तालाबा। आ फरमानियां ने मैं कहनी आ वे पत्थरों अज तुहानू की हो गया वे। अज क्यों पे पिघलदे हो, अज क्यों पे नरम होंदे हो। जवान दा हाथ उठना चाहिए। जुमला सुन के अल्लामा साहब पत्थर विचों आवाज आई, ऐ नबी दी अम्मी सजदा आमिना अजे ते असी पे पिघलने आ। जरा सारे वेखिया जे अजे ते असी पे पिघलने आ। मोहम्मद नू आ लैण दो, बड़िया बड़िया ने पिघल जाना। मोहम्मद नू आ लैण दो, बड़िया बड़िया ने पिघल जाना वे। हजरात फिर ओ भी वेला आया जिदों लोगां ने वेखिया अबू जाल वर्गे पिघल गए। भाई बड़ी तवज्जो भैया नौजवान बैठे ने गल बड़ी कम दी है जी। वो बड़े बड़े पिघल गए। अबू जाल ने प्रापोगंडा किया, प्रापोगंडा की किया कहंदा भी मुहम्मद तहज्जुद वेले हरमे काबा च आउंदे ने। बोलोगे मेरे वास्ते या अल्लाह वास्ते सुभान अल्लाह। अजे 12 नहीं बजे वैसे कि बज गए ने। बोलो ठीक है।
اجے میں 12 او بولو اجے 12 مجھے ٹائم ہو گیا میرا ہو گیا ہے لیکن ہے گالے وہ بڑے بڑے پگل گئے نبی پاک دے رستے بچے نا ابو جال نے نا ایک ٹویا کڑیا کھڑا کڑیا کہندہ محمد نعوذ باللہ رات نو گزرے گا تے وچ ڈگ جے گا اتے کوئی انہیں چیز پا دی تھی تاکہ پتہ نہ لگے پر بزرگاں فرمایا جڑا کسے لی ٹویا کڑے او دے وچو اے جملہ لے جو وہ آپ میں ڈگے ابو جال 1 دن ڈیک 2 دن ڈیک 3 دن ڈیک بابیاں دی توجہ 4 دن ڈیک 7واں دن ہویا حاجی اعظم صاحب ابو جال آپ ہی ڈگ گیا آپ ہی ڈگ گیا وہ توجہ یار آپ ہی ڈگ گیا وہ دے چیلے کہتے ہیں استاد جی تسی ڈگ گئے ہو وہ کہنا میں نے باہر کڑو ایک چیلے نے ہاتھ تھلے کیتا آسام بھائی توجہ ایک چیلے نے ہاتھ تھلے کیتا ابو جال نے ہاتھ اتا کیتا ٹویا اور ڈونگا ہو گیا کہنا کو رسیاں لے کے آوا رسیاں لے کے آئے نے آدم دراز والے مینوں نہیں پتا ہن کنے جملہ لینا کہ نہیں لینا اتوں دے چلے اج رسی تھلے سٹ دینے رسی جوں جوں نیچے آندی ہے ٹویا ڈونگا ہی ہوئی جاندا ہے او ذرا جاگ کے بیا جے ابو جال کہندا ہے اوے لوگو اس ٹوئے وچوں اس کھڈے وچوں مینوں ہور کوئی نہیں کڈ سکدا اگر کوئی کڈ سکدا ہے آمینہ دا لال محمد کڈ سکدا تے علامہ جلال الدین سیوطی فرما دینے ابو جال اپنے چلیاں نو کہندا وے جاؤ ذرا نبی نو بلا کے لے آو جاؤ ذرا محمد نو بلا کے لے آو لوگ کہندے نے تو تیوں نو مندائی نہیں تو تیوں نو مندائی نہیں تے بول کے کہندا وے بے شک میں اونوں نہیں مندا پر مینوں محمد نہیں کڈنا ہے جدو میرے آقا نو پیغام ملیا میرے آقا جلدی جلدی آگے میرے آقا نے فرمایا اوے پتھرو اس پتھر نو چھڑ دے وہ اے دے کلو کی لینا جے تے پھر کوئی ہاتھ تھلے نہ روے وہ نبیوں میں رحمت آخری شعر تے ہاتھ اٹھا کے کی کہنا ہے کس نبی دا میلاد پہ منانے وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ نبیوں میں رحمت وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا آؤ سارے رل کے جو وعدہ کریے کہ یا اللہ پاک جڑا اپنا محبوب سانو عطا کیتا ہی سانو تے ماں دی پہچان نہیں سانو تے بیٹی دی پہچان نہیں سانو تے باپ دی پہچان نہیں اسے میلاد والے نبی دے صدقے اللہ نے پہچان اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے اور اللہ تعالیٰ آسم بھائی آپ دے پورے خاندان تے کرم فرمائے جننے جوانہ نے میلاد سنے ہیں اللہ انہاں نو نبی دا عشق عطا فرمائے آمین واخر دعوانا جسوانی گڑی چمکا طیبہ کا چاند جسوانی گڑی چمکا طیبہ کا چاند اس دل فروز آیت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمان پہ لاکھوں سلام شمع بد میں ہدایت پہ لاکھوں سلام چہرہ مصطفیٰ اصل میں ہے قرآن چہرہ مصطفیٰ اصل میں ہے قرآن عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمان پہ لاکھوں سلام شمع بد میں ہدایت پہ لاکھوں سلام جن کی صورت میں مولا
صورت میں مولا کے جلوے ملے ان کی نورانی صورت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام پتلی پتلی گلے گز کی پتیاں پتلی پتلی گلے گز کی پتیاں ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں آسیو تھام لو دامن مصطفیٰ آسیو تھام لو دامن مصطفیٰ غم زدو تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند چمکا طیبہ کا چاند جی سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دن افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ وہ زبان جس کو سب کن کی گونجی کہیں وہ زبان جس کو سب کن کی گونجی کہیں ان کی نافذ حکومت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یا الہی واسطہ حال رسول یہ سلام عاجزانہ ہو قبول اور استغاثہ کی ہے اساں تیری یاد دا دیوا بالیا صد ویلے روزے تے کملی والیاں
اللہم صلی علی سیدنا حبیبنا محبوبنا مولانا محمد مبارک وسلم الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمہ کنی خاتمہ گردہ و تمرد کنی ور قبول منو دست و دامان آل رسول. یا اللہ پاک نماز عشاء تو لے کے ہون تک جتنا تیرا ذکر ہوا، تیرے محبوب کا ذکر ہوا، محبوب کی آل پاک کا ذکر ہوا، محبوب کے صحاب کا ذکر ہوا، خصوصاً میرے نبی کے میلاد کا ذکر ہوا. یا اللہ اس محفل میں اپنی بلند بارگاہ قبول فرما. ساڑھے نہ بچیانوں علم دین عطا فرما، نماز قرآن پڑھن دا ذوق عطا فرما، خصوصاً مسجد دا ادب کرن دی توفیق عطا فرما. ساڑھی نویں نسل نوں یا اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنتاں تے عمل کرن دی توفیق عطا فرما. اپنے علماء دے کول بیٹھن دی توفیق عطا فرما. جنہیں ساڑھے بزرگ درویش اس شام دے بیٹھے نے یا اللہ انہاں دا سایہ ساڑھے سرات قائم اور دائم فرما. یا رب العالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس پاک محفل دا صدقہ یا اللہ آسم بھائی انہاں دے والد گرامی حاجی اعظم صاحب دیگر ساڑھے بزرگ نعت خان علامہ صاحب جنہیں بھی میرے نبی دی نعت پڑھی، علامہ عبدالرحمن گردیز صاحب نے خطاب کیتا، شاہ صاحب نے، یا اللہ تمام دی حاضری قبول فرما. الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر عالم اسلام دی خیر. یا اللہ پاک نبی پاک دا صدقہ ساڑھی امت مسلمہ دے کرم فرما، فلسطین والے تے کرم فرما. یا اللہ ملک پاکستان تے اپنا خصوصی کرم فرما. جڑی مسجد انتظامی ہے جنہ بڑی محبت نال تیرے گھر نو بنایا ہے یا اللہ انہوں نے کرانو بعد فرما. جڑے انہوں آباد کر رہے ہیں انہوں نے بعد فرما. الہی میں سو جاؤں مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، وصلی اللہ تعالی علی رسولہ. یا اللہ نبی پاک دی پیاری بیٹی بی بی فاطمہ دا صدقہ جنہ دیاں بیٹیاں جوان نے انہوں نے نیک اچھے رشتے عطا فرما. یا اللہ پاک جڑے بے اولاد نے میلاد صدقہ انہوں نے اولاد عطا فرما. جڑے بے روزگار نے انہوں روزگار عطا فرما. ساڑھے ملک رمضان صاحب انہاں دے والدین جنت اعلیٰ مقام عطا فرما. انہاں دے سارے بھائیوں نے اتفاق اور محبت عطا فرما. یا رب العالمین آسم بھائی انہاں دے ساری انتظامیہ دے اپنا خصوصی کرم فرما. ساڑھے انہاں نوجوان نسل نوں اپنے نبی دی ختم نبوت پیرا دین توفیق عطا فرما، نبی دی نموز تے پیرا دین توفیق عطا فرما. صلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد مبارک وسلم برحمتک یا ارحم.